یہ رات تینوں یقین نہیں کامیابیاں کیویں ملن گیاں کامیاب کیویں ہوئے گا آخر دوستا اللہ دے پاک پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم میری سرکار دا نام آیا پھر کیوں نہ کہندا جاواں اور سارے پڑھو درود رسول اتے اور رب پڑھن دا حکم سنا دیتا انہوں پتہ سی کئیاں نے نہیں پڑھنا اور تائیوں وچ نماز دے پا دیتا آپ بڑے فریتے بھی پڑھن سارے اور سانوں پڑھن دا حکم سنا دیتا اور والٹن والے ہوں سارے خوش ہو جاؤ سانوں محمد دانتی بنا دیتا صلی اللہ علیہ وسلم اللہ دے پاک پیغمبر کو ایک صحابی آ گیا کہندا سونے من نجا یا رسول اللہ سونے نجاتاں کیویں ہون گیاں اللہ دے پاک پیغمبر کو بلکہ آ کے کہندا سونے مینوں وصیت کرو نا مینوں وصیت کرو نا میں کامیاب ہو جاواں آپ فرماندے نے تاک اللہ ایسما کنتا اے میرے صحابی اللہ کو ڈریا کرنا اللہ پاک دا خوف اپنے دل جو رکھیا کرم جتھے بھی ہوئے کلا بیٹھے تھے اتھے بھی اللہ کو ڈریا کرم مجلس دے اندر بیٹھے اتھے بھی ڈریا کرنا دکانداریاں کرنا اتھے بھی ڈریا کرم تیری تنہائی جو اللہ دا خوف ہونا چاہیے بلکہ ویرا او کامیاب جیڑا کلا بیٹھ کے اللہ نو یاد کر کے رو پیندا آپ فرماندے نے صحابہ یذلوہم اللہ فی ذلہم یوم لا ذل الا ذلہم آپ فرماندے نے قیامت دا دن ہوئے گا اللہ 7 بندیاں نوں عرش دا سایہ نصیب کر دیں گے اللہ سانوں انہاں اندر شامل فرما لے گرمی آ گئی پکھے چل گئے نے تھوڑے دنوں ایسی بھی چل جان گے اللہ اکبر اللہ یہ جے جناب نا 46 تے جاندہ نا 40-45 تے جاندہ ہے ساڑھا درجہ آ رہے تھے تے سورج کروڑا میل دور کروڑا میل کل قیامت دا دن ہوگا اللہ پاک سوا نے دیتے کھڑا کر دے سوا کو میل سے نا سورج ہوئے گا اللہ اکبر اللہ دعا کرو اللہ قیامت دیاں ہول ناکیاں کرو محفوظ فرما لے بڑیاں ہول ناکیاں والا دن تکے ہو جا دن کہنے والا کہندن اور جس دن روز قیامت ہوسیم اور جس دن روز قیامت ہوسیم تے تب قسمیں دام جولے عیسیٰ موسیٰ پیغمبر تے ڈردہ کوئی نام بولے اور 500 سالہ رستہ دوزخم اس دا کرک ڈراوے نفسی نفسی نبی پکارنم تے امت یاد نہ آوے گرمی والا دن ہوئے گا جڑا بندہ اللہ دے کو ڈر کے رویا ہوئے گا وَرَجُلٌ ذَكَرَ اللَّهَ خَالِيًا فَفَاضَتْ عَيْنَاهُ کلا بے کے اللہ دا ذکر کرتا بے اللہ دا ذکر کرنے والا بھی کامیاب وَذُكُرُ اللَّهَ كَثِيرًا لَعَلَّكُمْ تُفْلِحُونَ اللہ پاک فرماندے نے تسی میرا ذکر کرو میں تانوں کامیاب کر دیواں گا کامیاب لوگ رب نو یاد کردے نے کینوں یاد کردے نے کینوں یاد کردے نے اے فالٹے نالے بولدے نے جی کینوں مشکلاں تے کینوں یاد کرنا تنگیاں تے کینوں یاد کرنا کیوں جی اکو دردہ جڑا ہو جانو در سے جانا پیندا اور جڑا ایک دردہ بن جائے اتوں آواز آندی من کان للہ کان نلہ کھلہم اور کملے عام تو ساڑھا ہو گیا سی تیرے ہو گئے
دعا کرو اللہ سانو حفظہ بنا لے تے جنو رب حفظہ بنا لے نا اوے تم بیلی تے سب جگ بیلی ان بیلی ویم بیلی او یارم باج محمد بخشام تے سنجی پیم حویلی گلہ بیٹھا ہے اپنے رب دے نال گلاں پیا کردا ہے اوے ویرا گلاں کریا کر اپنے رب نال باتاں کریا کرن او کہندا فاذکرونی اذکرکم اے میرے بندے ایک سودا ہی کر لیے نا اللہ سونے کی سودا اللہ کہندے نے تو مینوں یاد کر میں تینوں یاد کرنا تو میرا ذکر کر میں تیرا ذکر کرنا بلکہ حدیث پاک جو میرے تورے پیرو مرشد فرماتے ہیں اللہ پاک فرماتے ہیں من ذکرنی فی نفسی ذکرتہ فی نفسی اور جڑا بندہ میں اپنے دل دے اندر یاد کردا میں رب بھی دل دے اندر یاد کرنا ہوں جیڑا میں نو دل چو یاد کردا میں بھی انہوں دل چو یاد کرنا ومن ذکرنی فی الملائی جیڑا مجلس چو بیٹھ کے میں نو یاد کردا مسجد چو بیٹھا ہویا ادھر جناب مسجد چو بھی قسمت والے بندے نے اللہ اکبر اللہ رب دے گھر چو بیٹھا ہویا ان دے نال باتاں پیا کردا اللہ فرماندے نے فذکرتہ فی الملائی خیر منکم اللہ پاک فرماندے اس زمین تے میں نو یاد کردا میں عرش عظیم تے مالا الفریتیاں دی جماعت دے اندر انہوں یاد کرنا اللہ پاک فرماندے نے میرے ملائکہ انہاں نالوں بہتر نے میرے مالا الفریتے جنہاں عرش چکے ہوئے او اس جہان دے لوگاں نالوں بہتر نے اور ویرا اللہ اللہ کریا کرنا اللہ اللہ بول بندے عام اللہ بول اور ذکر اللہ دا بڑھن رالام اور ذکر اللہ دا بڑھن رالام اور ٹوٹے دلانوں جوڑن والام ذکر دے موتی رول بندے عام اللہ اللہ بول اور شادانی رہنا دنیا پر مجھے رہنا دنیا ہوتے صدا کوئی رہا ہوئے توڑے ملے جو بھی صدا رہا ہوئے کوئی رہ سکتا بڑے بڑے آ گئے تے قبران دا مال بن گئے بڑے بڑے پیغمبر آ گئے رسول آ گئے انبیاء آ گئے ولی آ گئے بزرگ آ گئے تے قبران جو جا کے دفن ہو گئے اللہ جانتا ہے تسی سارے میرے سمیت قبران دا مال بیٹھے جی دعا کرو اللہ پاک آخرت دی تیاری دی توفیق عطا فرمائے آپ پروگرام تائیں ہوں دینے آخرت دی تیاری دی فکر لگ جائے قبر دے بارے سوچ آ جائے حشر دے بارے سوچ آ جائے اللہ ساڑے دلان اندر ایک خیال پیدا فرما دے سانو جناب کاروبار دا بڑا خیال دکانداری دا بڑا خیال مسیح تیز کر کے نہیں آدھے پچھو گاگ موڑ جائے گا کسی نے آگے نماز پڑھ لے کہندہ دکان تو ٹائم نہیں لبدا جی میں دکان تالا مار کے گیا نا پتہ نہیں پچھو گاگ موڑ گیا تو کی بنے گا کیوں جی روزی کہندے آج چوئیں اے بول دے نہیں والٹن آ رہے ہو دام کرانتا نہیں بیٹھے جے ماشاءاللہ اللہ پاک محمود صاحب دی محنت قبول فرمائے اللہ پاک انہوں نے والد گرامی ابراہیم صاحب دی قبر منور فرمائے اللہ پاک توڑے تے اپنی رحمتاں فرمائے کیوں جی چوب کر کے این بیٹھے جے میں تو انہوں کو سابس ہوں گے ہم دے اللہ پاک توڑی محبت قبول فرمائے کیوں جیڑا بندے دی قسمت جو دانا لکھیا کوئی کھا سکدا تو کر سب کوئی کھا سکتا ہے اوہ خردانی تے لکھے آگالک تے نام جو کامن والا تے کھامن والے ہنو پتہ نہ کوئی تے جانے رب تعالی اوئی خالق تے اوئی مالک تے اوئی رازق آپے اور بندیاں دے وچ سیرن کوئی تے نبی ولی اور ماپے
اور ویرا گھبرایا نہ کر روزیاں میرے اللہ دے حجوں اللہ اکبر اللہ ادھر ویکھنا جنہیں دنیا تے رب نو یاد کیتا ہوئے گا اللہ فرماتے نے میرا ذکر کرو لعلکم تفلحون کامیاب لوگ اللہ دا ذکر کیتا کرتے ہیں کامیاب لوگ اللہ نو یاد کیتا کرتے ہیں کامیاب لوگ خوشیاں چوں بھی رب نو یاد رکھتے ہیں غمیاں چوں بھی رب نو یاد رکھتے ہیں اپنے اللہ دے نال جڑے رہندے نے تے بابا جی کہندے نے او سادہ نہیں رہنا دنیا اوپر او بڑے بڑے تے پھیرا پا گئے آخر نو وچ خاک سما گئے تے بستر کر گئی گول بندے آم اللہ اللہ بول ادھر غور کریو میرے دوستا قیامت دا دن ہوئے گا اور لاکھیاں والا دن ہوئے گا انبیاء ہاتھ کھڑے کر دیں گے حتیٰ کہ جندے کلوں 17 نبیاں تے امال ہون گے انہوں بھی فکرہ لگیاں ہون گیاں اج حرم اللہ نے معاف کرنا ہے کہ نہیں کرنا اللہ کو اکبر اللہ ادھر درج آگ برساندہ پہ آگ برساندہ پہ ادھر جناب لوگ انج بوجھتے پہنے جی میں کڑائی چوتانے بوجھتے پہنے لوگانو پسینے آئے ہونگے مومنانو تھوڑا تھوڑا پسینہ آیا ہوئے گا جے کو جا کم ہونگے انہاں کو پسینہ آیا ہوئے گا اللہ کو اکبر اللہ لوگ سایہ لبن گے آپ فرماتے ہیں کوئی سایہ نہیں ہوئے گا صرف اللہ دے عرش دا ہی سایہ ہوئے گا عرش مولا دا چھایا ہوئے گا تے اوتے کون ہونگے اونا دے وچ ایک اوہی گئے او کامیاب بندہ جنہیں دنیا سے اللہ نو یاد کیتا ہوئے گا دنیا سے رہ کے اللہ نے گلاں کیتیاں ہونگیاں اللہ کو اکبر اللہ اللہ دے نبی فرماتے ہیں وَرَجُلٌ ذَكَرَ اللَّهَ خَالِيًا فَفَاضَتْ عَيْنَاهُ ایک بندہ او جڑا تنہا بیٹھا ہویا کیونکہ بندے دا پتہ تنہائی دے میں رکھیا دا کرتا ہے اور ویرا بھارتا سارے صوفی صاحب بن کے رہندے نے بھارتا سارے حاجی صاحب بن کے رہندے نے بھارتا سارے تسبیحاں پھیرتے نے پتہ تا اندر لگدا مولوی صاحب کنے کونے کنے گھر والے نوں بہتا بتاوندا ہے اپنا اللہ کو اکبر اللہ آپ فرماتے نے تنہائی چو بیٹھ کے مینوں اللہ پاک نوں یاد کرنے والا بندہ اللہ دے نال گلاں کرنے والا بندہ اور ویرا کامیاب بندہ ہوئے جڑا رب دے نال اپنا سر سیدھا رکھدا ہے ناتا سیدھا رکھدا ہے تعلق سیدھا رکھدا ہے اپنا رابطہ سیدھا رکھدا ہے اللہ کو اکبر اللہ آپ فرماتے ہیں وَرَجُلٌ ذَكَرَ اللَّهَ خَالِيًا فَفَاضَتْ عَيْنَاهُ ایک اللہ بیٹھ کے اللہ نو یاد کردیں رون لگ پیا انہیں اپنے گناہاں تے جاتی ماری اپنے رب دی رحمت ویلے ویکن لگ پیا کہندا مالکا میں بڑا پاپیاں بڑا گندا یا اللہ کی کرم تیرا بندہ میں معاف کر چھڈ ہاں جی اللہ معاف کردا ہے کہ نہیں کردا کردا ہے بھرا بھرا نو معاف نہیں کردا باپ بھی کدی کدی آدھے پترا نو معاف نہیں کردا رشتہ دار ایک دوجے نو معاف نہیں کردے پر اللہ کہندا تو جدوں بھی آویں گا مینوں غفور الرحیم ہی پاویں گا تو جدوں بھی آویں گا میری رحمت دا دروازہ کھلا ہی پاویں گا اللہ اکبر اللہ کوئی کسے نہ رسیا ہوئے نا تے بڑی دیر بعد اندے بوئے تے جاوے تو کہندا تو ہن میں تینوں نظر آ گیا کسے گوجرا کام نہ پہ جا دعا کرو اللہ آپ دی رحمت نال ہی سارے معاملے سیدھے فرما دے کسے دے نال کام پہ جائے نا کہندے نے تینوں یاد آ گیا ہوں تینوں میرا بوا نظر آ گیا تے جے کوئی معاف بھی کرے گا تے تانا مار کے کرے گا کچھ کردا نا تانا مار کے تانے تو بغیر کوئی معاف کردا تے چلو ادو نہ بھی مارے کوئی 2 سالاں بعد جا کے تانا ضرور مار دیندا ہے اللہ کہندے نے میرے بندے ساڈا اسی نہیں کوئی نہیں ہے گا بس آنا تیرا کم ہے معاف کرنا ساڈا کم ہے اللہ کہندے نے تانا کوئی نہیں بولی کوئی نہیں
تینوں چڑکاں گے نہیں، تینوں رسوا نہیں کران گے، ذلیل نہیں کران گے، تیری کانڈ نہیں لاواں گے۔ اللہ کی کرو گے؟ اللہ دا قرآن اعلان کرتا ہے آ کامیاب لوگاں دی صفت اللہ پاک فرماتے ہیں وَتُوبُوا إِلَى اللَّهِ جَمِيعًا أَيُّهَا الْمُؤْمِنُونَ لَعَلَّكُمْ تُفْلِحُونَ۔ اللہ پاک فرماتے ہیں اے مومنان دی جماعت، پتہ لگا مومن بھی غلطی کر بیندہ ہے، ایمان والا بھی غلطی کر بیندہ ہے۔ اللہ پاک فرماتے ہیں اے مومنان دی جماعت آجو میرے کل معافیاں مانگ لو۔ اللہ کنے کو آئیے نام، اللہ پاک فرماتے ہیں وَتُوبُوا إِلَى اللَّهِ جَمِيعًا، اور سارے دے سارے آ جاؤ نام، اور کسے دے درد دے ایک بندہ جاوے انہوں خیر پا دیندہ ہے، دوسرا جاوے خیر پا دیندہ ہے، تیسرا جاوے خیر پا دیندہ ہے، چوتھا جاوے کہندہ تُسی میرا ہی بوا ویکھے ہیں، پر صدقے تے قربان جاواں اپنے اللہ پاک دی ذات تو قربان جاواں۔ اللہ پاک فرماتے ہیں وَتُوبُوا إِلَى اللَّهِ جَمِيعًا، اور سارے جہان والے ہو، زمین و اسمان والے ہو، آ جاؤ میرے کو معافیاں مانگ لو نام۔ ایوہ المومنون، اور مومنان دی جماعت، اور میرے نبی نو منن والے ہو، اور میرے نبی دا کلمہ پڑھنے والے ہو، اللہ چھوڑے ہم اسی جو تیرے بوئے تے آوانگے، اللہ تُسی کی کرو گے؟ اللہ فرماتے ہیں اللہ دا قرآن اعلان کرتا ہے، اللہ پاک فرماتے ہیں ایوہ المومنون لعلکم تفلحون۔ آمنن تو آڈا کم میں معاف کر کے کامیاب کرنا میرا کم میں۔ کامیاب لوگ رب کو معافیاں مانگ دینے نا۔ مسند احمد دی روایت، اللہ دے پاک پیغمبر جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم سرکار ایک دن صحابہ جو بیٹھے تے میرے نبی انج پھاپ دے پہ جو میں چاند تاریاں چو پھاپ دا پہ کوئی والٹنا نے سرکار سونے سن اور یہ بھی بول دے لگتا جو میں بے یقینی دے عالم چو بول دے پہ اللہ نے سب تو سونا بنایا تے میرے محمد نو بنا چلے۔ تین بندے سب تو سونے، ایک حضرت آدم علیہ السلام، ایک حضرت یوسف علیہ السلام، اور تیسرے اللہ دے محبوب پیغمبر محمد صلی اللہ علیہ وسلم۔ اینا تینانو اللہ نے سارے جہان تو سونا بنا دیتا ہے۔ تے میرا نبی اللہ اکبر اللہ ایڈا سونا جتوں لنگ جاندہ سے میرے محمد دیاں تو ماں پہ جایا کر دیا سے لنگ دیا نا محبت دے کرو میری سرکار لنگی تے محبت دے کر گئے نا تے محمد میرے سونے نو ویکھدی رہ گئی آپ چلے گئے پچھو ابو محبت آئے کر چو خوشبوئاں آ رہی ہیں کر چو برکتاں نے میرے مصطفیٰ جدروں پھیرا مار جاندے سے نا اللہ برکتاں دے نزول فرما دیندے سے ساڑھے رنگے نہیں ساڑھے پہلی تک کہ تو پھیرا مار جائیں نا تے یہاں جی کٹیا ہوندہ یا ودے ہوندہ اللہ محفوظ فرما لیں اللہ پاک نا جالی پیران کو ساڑھیاں عزتاں تے ساڑھے مالو محفوظ فرما لیں اس کر کے میرے سونے ہوں اس رب نال تے اندر رسول نال ناتا سیدھا کریا کرو اللہ سانو توفیق عطا فرمائے تسی رب نال ناتا توڑیا در تے ذلیل ہو گئے اور رب نالو بندیا تم کیوں ناتا توڑیا جن میں تیرا ایک جوڑیا اکھاں وچ جڑے موتی گول نے سارے اختیار میرے اللہ کول نے اور رب دا تو کاویں تے انڈاویں بندیا ہوندے بنا کیوں سر جھکاویں بندیا اور چھاڑتے تو شرک والے بولنے سارے اختیار میرے اللہ کولنے اللہ ساڑھی آدھی ذات نال ناتا سیدھا کر لے نبی پاک گئے نا تے محبت آپ دے خامدنوں دسنے لگی آج کار چاہو نا ایک بڑا سونا بندہ آیا تے ابو محبت کہندہ نا کی سی
کہندی سونا ہی ایڈا سی میں ویکھدی رہ گئی نہ پوچھنا یاد ہی نہیں رہا کہندا کہ ہو جا آج سنیا جی ابو معبد نو میں معبد کہن لگی کہندی بیوی اوندی صفت نرالی وے کہندی بیوی اوندی صفت نرالی وے رنگ سی گورا سر تے کملی سی کالی وے قد میں انن چال نرم پیاری وے سونا جوان حد نگیم اور نرم طبیعت جیویں چہرہ سی حسدام نرم طبیعت جیویں چہرہ سی حسدام اللہ اخلاق جیڑا دلاں وچ وسدام پردہ قرآن گل حق دی دسدام ایویں طول فضول بولے نہ اور حسن جمال ہوندام سب تو کمال ویم حسن جمال ہوندام سب تو کمال ویم چہرہ چمکیلا جیویں چمکدا لال ویم رنگ سی گورا سر تے کاڑے سی وال ویم شرم حیا حد نگیم اور شیریں زبان بولم مٹھڑے سی بول دام شیریں زبان بولم مٹھڑے سی بول دام ہمدائے معلوم جیویں موتی پہ رول دام مقصد نل بولے بے مقصد نہیں بول دام ایویں طول فضول بولے نہیں ایڈا سونا ساڈا نبی محمد صلی اللہ علیہ وسلم سرکار تشریف فرمان آؤ تو دسام رب کیویں اپنے بندیاں نو کامیاب فرما دیندے نبی پاک فرما دے پہلے ویلیاں دی گل ایک بندہ بڑا پاپی بڑا بیڑا بڑا اللہ دا نام فرمان یاد رکھی جڈا بھی نام فرمان ہوئے جے اللہ بیلی بنان تے آمن تے چاٹلان دے بیلی بنا لیندے نے کوئی بنا لیندہ ہے نا پاپیاں میں معاف کردہ کہ نہیں کردہ ایک عورت کنجری صحیح مسلم دی روایت سرکار فرمانے اللہ نے میں جنت جو سیر کروائی تے میں ویکھیا تے کنجری پھر دی ہے میں جبریل آگ کون ہے حضرت بنی اسرائیل دی کنجری ہے آپ فرماتے ہیں تے کنجری جنت جو کیویں آ گئی اللہ دے نبی نو حضرت جبریل کہندے نے سونے ہم ایک دن جا رہی سی انہیں کتے نو تسا ویکھیا پیاس نال مردا پیا سی انہیں انہوں پانی پلا دیتا اللہ نو ترس آیا اللہ نے معاف کر کے جنت دے داخلے نصیب فرما دیتے ہوتا رب ویکھدا ہے نا دلاں نو دعا کرو اللہ دل سیدھا فرما دے نبی پاک فرماتے دل بندے دے جسم جو کہ لوتھڑا ہے او صحیح ہو جاتے بندہ سارا ہی صحیح اگر وہ خراب ہو جاتے بندہ سارا ہی خراب جو خراب ہو جائے نا چاہے حاجی صاحب نے چاہے قاری صاحب نے چاہے مولوی صاحب نے چاہے جناب رات رو اٹھ کے تہجد پڑھنے والا جو لوتھڑا خراب ہو جاتے سارے اعمال برباد ہو جایا کرتے ہیں دعا کرو اللہ دل سیدھا فرما دے دل سیدھا کر دے اللہ اللہ اکبر اللہ ادھر غور کرے آج اے بڑا پاپی بندہ بڑا گنہگار بندہ خطا کار بندہ اللہ تے رسول دیا نا فرمانیاں کرنے والا بندہ تے اللہ جدوں کسی نو معاف کرن دے اللہ پاک دا ارادہ ہو جاندہ ہے اللہ بہانے بنا لیندے نے اللہ پاک اس بندے نو معاف کرن دے بہانے بنا لیندے نے اور میرے والٹن دیا ویرام سرکار فرماندے نے اندے زمانے دے اندر مسند احمد دی روایت سند دے اندر تھوڑا جا ذوف موجود ہے اگر چاہتے نو سمجھان دی خاطر بات کرنے لگا میرے نبی فرماتے نے اندے زمانے دے اندر ایک عورت دا خامد فوت ہو گیا دعا کریا کر اللہ کسے دا خامد نہ ٹر جائے
لگ پتے جاندے نے اوے ایتھوں کلے ہو گئے جوڑے نیم اوے کئیاں ہتھیں پتر ٹورے نیم اوے کئیاں ماپیاں تم مکھ موڑے نیم پڑھ لا الہ الا اللہ اللہ سونے کدی میں دعا کرنا کدی کسے تھی بہن اتیا کو جا ویلا نہ وینا اللہ کو اکبر اللہ اندہ خامد فوت ہو گیا بچے یتیم ہو گئے اندے بچے یتیم ہو گئے اللہ کو اکبر اللہ پڑھائے سم پڑھائے اپنے بھی چھڑ گئے اور ویرا جدوں کھیویلے آ جاندے نے اور ساتھ چھوڑ جاندے سب یار بیلیم اور ساتھ چھوڑ جاندے سب یار بیلیم اور کھاویلا جد جند سے چڑے آگویں پھر غریبی آ جاویں پھر مارے دن آ جاویں اللہ دی قسمیں اپنے بھی بگانے بن جا کرتے ہیں لوگاں دیاں نظریں بدل جا کرتے ہیں ملن دے انداز بدل جا کرتے ہیں رویے بدل جا کرتے ہیں طبیعتاں بدل جا کرتے ہیں اسے کر کے تاں بابا کہندا اور روگاں وچوں روگ ہے ڈاڈا تے جس دا نام غریبی اوہ کنڈ مخال کے لنگ جاندے نے رشتے دار قریبی اور ماریاں دے کرم چاہے جناب سکا برائی کیوں نہ ہوئے ادھر لوگ کی رشتہ بھی نہیں کیتا کر دے بلکہ ہوئے رشتے توڑ دیتا کر دینے اے ماریاں دا کرم اس میری بہن دے ہوتے اور کھاویلا آ گیا اللہ سبنا ماما بہنہ نو محفوظ فرما لے اللہ کو اکبر اللہ اس عورت دا خامد فوت ہو گیا بچے یتیم ہو گئے کارچو پھاکے آ گئے اللہ کو اکبر اللہ ایتھے ویرا چودھریاں دا امتحان ایتھے جناب دولت والیاں دا امتحان ایتھے کچھ حالاں دا امتحان اسودگی والیاں دا امتحان اور ویرا نظر ماریا کرنا اپنے محلے چو غریباں والے توجہ رکھیا کرنا کان کھڑے کر کے رکھیا کرم کوئی میرے محلے چو مارا بھکھا تا نہیں سو گیا کوئی میرے محلے چو مارا تنگ دست جندی دیاری نہیں لگی وہ کتے بھکھا تا نہیں ستا پیا اندے بچے بھوکے تا نہیں ستے پیا اور ویرا فکر کریا کرم کیونکہ میرے نبی نے فرما چھڑے آئے صحیح مسلم دی روایت آپ فرماتے نے او بندہ مومن نہیں ہو سکتا سونے کیڑا بندہ مومن نہیں ہو سکتا تینوں اور میرے نبی نے قسماں کا دیا والذی نفسی بیادیگیم والذی نفسی بیادیگیم والذی نفسی بیادیگیم اور میرا نبی تھا ویسے سچائی سچا ہے میرا محمد صلی اللہ علیہ وسلم ویسے ہی اپنی مرضی نہ نہیں بولتا اللہ پاک دا قرآن اعلان کرتا ہے وَمَا يَنْتِقُ عَنِ الْهَوَىٰ إِنْ هُوَ إِلَّا وَحْيٌ يُوحَىٰ اور لوگوں سن لو میرا نبی اپنی مرضی نہ نہیں بولتا اللہ چھوڑے تیرا نبی کدھوں بولتا ہے ایک ترجمہ کرنے والا کرتا ہے اور ان دے لباں ان سے رب بولتا جیم ان دے لباں اتے رب بولدا جیم اور جدوں رب بولاوے بولدا جیم اور سونا رحمت موتی رولدا جیم اور ان دا بولنا رب دا قرآن آیا کائنات دا کل امام آیا او نبی جڑا اپنی مرضی میں نہیں بولدا تینوں آر قسم کا دینا والذی نفسی بیادیگیم او بندہ مومن نہیں آپ فرماتے ہیں میں نے وہ ذات دی قسم ہے جندے ہاتھوں میری جانے آپ فرماتے ہیں وہ بندہ مومن نہیں ہو سکتا وہ بندہ مومن نہیں ہو سکتا وہ بندہ نمازی ہو سکتا ہے تہجد گزار ہو سکتا ہے عبادت گزار ہو سکتا ہے روزے دار ہو سکتا ہے پر مومن نہیں ہو سکتا اور ویران نیک ہونے چون عبادت گزار ہونے جو فرق
फर्क होया करदा है, नेकी दा तलक दिल नाल होया करदा है, इबादतां तां सारे कर लैंदे ने, जदों तक आ दिल नाल सीधा हो जाए उदों तक रब नाल तलक नहीं जुड़िया करदे, अल्लाह पाक ने रब से नहीं मिलिया करदे। अल्लाह को अकबर। अल्लाह आप फरमाते ने ओ बंदा मोमन नहीं हो सकता जेड़ा आप रज के खा लैंदा ते गुआंढी भुखा सो जांदा है। आपदे घर चों कई तरह के खाने पर गुआंढी भुखे सुते पैने। और वीरा रब ने पूछ लीता ते की जवाब देवेगा? अल्लाह ने सवाल कर लीता ते की आखेगा? अदर गौर करियो दोस्ता, माड़े दिन आ गए, घर चो फाके उतरे आए ना, इहदे घर दा चूल्हा ठंडा हो गया, घर चो राशन मुक गया ना। अल्लाह को अकबर। अल्लाह हुण बच्चे भुख नाल बिलकदे पैने। आखिर मां तमाम दी मां अपने बच्चों नूं इवें नहीं वेख सकती। और दुनिया दे उत्ते मां ही तो रिश्ता है, बाप ही तो रिश्ता है जेड़ा अपनी औलाद नूं अपने तो ज्यादा कामयाब वेखना चाहते हैं। और मां बाप ही तो ने जेड़े अपनी जवानी अपना सब कुछ अपने बच्चों तो मार देंदे ने, कुर्बान कर देंदे ने। इन्हां नाल वफावां करया कर, इन्हां दे नाल वफावां कर, इन्हां दा बन जा, इन्हां दे सामने झुकदा जा, अल्लाह तेनों बुलंदियां ता करदे जाणगे। बच्चे भुख नाल बिलक रहे, मां परेशान हो गई, कहंदी या अल्लाह मैं कित्थों इन्हां नूं खाना खिलावां, अल्लाह किसी दे इहो जिहा दिन ना आ जाए। आखिरकार ना चारी कहंदी मैं बाहर जानी, चलो मंग पिल के लिया के खिला देनी, कितों मंग के ले आनी। ये बेचारी बाहर निकलने लगी ते रोंदी होगी, या अल्लाह तेरी मर्जी है ना, कदी फरमानियां सन, अज इहो जिहा भी दिन आ चुके ने। अल्लाह सोहणिया हालात सदा इको जिहा नहीं रहिंदे, एवें कोई वड्डा बोलना बोलविया करो, अपने मुंह चो वड्डी गल ना कढ़िया करो, कुछ हालात सदा इको जिहा रह सकदे। तिलकल अय्याम नुदाविलुहा बैनन नास, फिरकी जिवें फिरदी उवें बंदे दे दिन फिरिया करदे ने। और उच्चा नाम जिसने रखिया ओ चुल्हे दे विच सड़िया, ओ नीवा नीवा लंघ मुहम्मद ते लंघ जावेगा अड़िया। वो वड्डियां वड्डियां नूं कमा के छड़ देंदा ही, ओनू किसे दी कोई फिक्र नहीं, ताई तो गणीए ताई तो समझदे। अल्लाह को अकबर। अल्लाह एवें इबादतां ते मान ना करया कर, तकब्बर ना करया कर, आकड़िया ना कर, और पढ़ने दा ना तू मान करी होए, और ना आखी में पढ़िया। ओ जब्बार कहार सदावे, माता रोड छठे दुध कड़िया। इधर भी गल दूर न निकल जाए, इधर औरत बाहर निकल पई, मंगन टुर गई, सारे दे बूहियां ते गई, सारे कहते ने बीबी अल्लाह तेरा भला करे, अल्लाह तेरा भला करे। और वीराम अल्लाह भला कर देंदी, पर बंदा भला नहीं कर सकता, भला उनके कोल ही हुंदा जिंदे कोलों रब करवावे। नेकी कीती नहीं जाती, बल्कि नेकी अल्लाह पाक करवांदे ने। और वीरा तेरे दर ते कोई बंदा आ जाए, कोई सवाली आ जाए, कोई मंगता आ जाए, ओनू मोड़िया ना कर, ओनू दे दिता कर, दे के मान ना करया कर। तू केड़ा अपनी जेब चो देना है, अल्लाह दे दिते विचों देना है, ते दे के मान ना करया कर। मैं बड़ा सखिया, मैं बड़ा खुले दिल दा मालिक हां, बल्कि अंदर चला जाया कर, सजदे पे जाया कर, उनका शुक्रिया अदा करया कर। अल्लाह सोने देन वालियां चो कीता ही, लैन वालियां चो नहीं कीता ही। या अल्लाह जे मंगल से ला देंदा ना, या अल्लाह साडे नाल सोने सोने मंगते पैने, या अल्लाह जवान मंगते पैने, या अल्लाह तेरा शुक्र मंगल को महफूज फरमा लीता ही। ते आख्या करना रब्बाना तकब्बल मिन्ना, रब्बाना तकब्बल मिन्ना। और शकियाम और मालकम जिवें देन दी तौफीक दिती, अल्लाह अपनी बारगाह दे अंदर शरफ कबूलियत फरमा ले।
हीरा दे के रब दे सामने सजदे पै के आख्या कर या अल्लाह जो दिता कबूल कर ले, फेसबुक ते ना लाया कर, मशहूरियां ना करया कर, नमूदो नमैश ना करया कर। ओ बड़ा बरीक बीनी, उनदी नजर बड़ी तेज, सीधी दिल नूं अंदरों जाके परख लैंदी है। ओ अलीम बिज़ाति सुदूर, नेकी करके पर्दे पा दिता कर, नेकी करके भुल जाया कर। पहले मिसालां बड़ियां सन, नेकी कर दरिया में डाल, इंदा मतलब सी नेकी कर के भूल जा, नेकी करके भूल जाएगा क़यामत नूं सिला मिल जाएगा। जे नेकी करके नेकी नूं छालदा फिरेगा, मशहूरियां करदा फिरेगा, क़यामत नूं अल्लाह पाक फरमाणगे जे मेरी खातर कीती हुंदी ते लुका के रखदा, ए लोकां दी खातर कीती हूं, जाओ ना कोल जाके बदला ले लै। उत्थे की बनेगा इस सोच के नेकी नूं लुकाया कर। साडे सलफ सालेहीन अल्लाह जानदा नेकियां लुकाया करदे सन, असी नेकियां ज़हर कीता करने। ये बीमारी हुण साडे उलमा चो भी आ गई। दुआ करो अल्लाह पाक मौम दिल सीधे फरमा दे। ये जिहड़ी मशहूरी वाली बीमारी है ना, नमुद्दन मैश वाली, मौलवी अंदर भी आ गई। अल्लाह साडे उलमा दे भी दिल सीधे फरमा दे। कोई दिल तो बिगड़ सकता है ना, आ दिल जो होया अल्लाह सारे दे मेरे समेत दिल सीधे फरमा दे। हुण जनाब ये औरत बाहर निकली, सारा शहर मंगया, पर कुछ करमाल ने खैर न पई। आखिर किफल दा दरवाजा दिसदा पिया है ते जान लगी ते कहंदी अल्लाह सोने ता बड़ा गंदा बंदा है, या अल्लाह इहदे राह चों तां कोई जांदा नहीं, बल्कि जेड़े राह चों लंघ जांदा लोकी दरवाजे बंद कर लैंदे ने। अल्लाह सोने कोई जेड़े इहदे राह चों जेड़े लोकी जा रहे हुंदे ने अपने राह बदल लैंदे ने। या अल्लाह अज मैं इन्नी मजबूर हो गई हां, किफल दे दरवाजे ते जान लगी हां। ओए वीरा मां की करदी, उहनूं अपने बच्चियां दी फिक्र लगी सी। जिस सवाल अपनी जात दा हुंदा, अल्लाह दी कसम मां कदी किफल दे बूहे ते ना जांदी, पर मां नूं बालां दी बड़ी फिक्र है। ओए मावां नूं फिक्र होया ही करदियां ने। सारे जहान दियां मुहब्बतां, सारे जहान दे प्यार, सारे जहान दियां मुवद्दतां, सारे जहान दियां उल्फतां अल्लाह ने कठियां करके ते मां दे अंदर पा छड़ियां ने। मां दे दिल वर्गा किसे दा दिल नहीं, बाप दी शफकत वर्गी किसे दी शफकत नहीं। इन्हां दोवां दी कदर करया कर। ओए दुनिया ऊपर मां प्यो वर्गी और न नेमत कोई, और जे टुर गया ते फिर पछताई, पर वेला लंघ गयोई, बात दूर न निकल जाए। जा किफल दी कुंडी खड़काई, किफल ने दरवाजा खोलिया, दरवाजा खोलिया ते अगे औरत खड़ी है, जवान औरत। कहंदा बीबी मेरे बूहे ते किवें आई है? ये कहंदी किफल मैनू अल्लाह वास्ते कुछ दे दे, मेरे बच्चे भुख नाल बिलकदे पैणे। किफल कहंदा बीबी मैं तेरी मुफ्ती मदद नहीं करांगा। औरत कहंदी मैं तेनू की दे सकनी आ। किफल कहंदा बीबी मेरे नाल मुंह काला कर लै, मैं तेरे बच्चियां नू खाना खिला देना वा, मेरे नाल बुराई कर ले। किसे दी मजबूरी तो फायदा ना चक्या कर मुसलमाना, किसे दी मजबूरी तो फायदा ना उठाया कर। कोई मजबूर हो के तेरे दरवाजे से आवे ते उन्होंने रसवा न करया कर। अज किसे दी मजबूरी तो फायदा तू चुकेगा, अल्लाह दी कसमें कल नूं कोई तेरियां मजबूरियां तो फायदा चुक जाएगा। और जीरे टोपे नाल देइए उहियो टोपे नाल लेना पैंदा ही। जेड़े जनाब कम करियो परने पैंदे ने। और दुश्मन मरे ते खुशी न करिए, ते सजना भी मर जाना। और डिगरते दिन गया मुहम्मद, ओढ़क नूं डुब जाना।
معافیاں منگ لے اللہ کولوں اپنے دل نوں پاک کر لینا اے کہندا بی بی میرے نال برائی کر لے ماں سی پیچھے ہٹ گئی کہندی کفل کے ہو جیاں گلاں کرنا پر ماں سی بچیاں دی فکر لگ گئی ماں دے سامنے بچے آ گئے روندے تے بلکدے بچے کہندی ہوئے گی یا اللہ جن نے بھی موڑ دیتا میرے بچے مر جان گے یا اللہ انہاں نوں روٹی کون کھلائے گا کہندی کفل تو میں نوں مجبور کر دیتا ایک باری میں نوں کچھ ہے دے میں انہاں نوں روٹی کھلا کے آ جانی ہوں انہیں 60 درہم دیتے ایک کر لے گئی کر لے جا کے بالاں نوں روٹی کھلا دیتی نا شاماں پیندیاں پیاں نے جویں شام دی اندھیرے چھاندے جا رہے نے اندے چہرے تے غم دے بادل چاندے جا رہے نے کہندی اللہ سونے جے نہ گئی اے چکن آ جائے گا یا اللہ انہاں نوں پتہ لگ جائے گا جنہاں نوں پتہ کوئی نہیں لگنا آپ ہی اندے بوئے تے چلی گئی انہیں جناب کنڈا کھولیا اندر لے گیا نا عورت اندر گئی تے کمبن لگ پئی کب کبھی تاری ہو گئی اللہ کو اکبر اللہ ایک کفر کہندا ہے بی بی تینوں کی بن گیا اے سمجھدا سی میرے جناب اس کر جو آن والی میرے سے آجڑا کمرہ میری خوابگاہ دے اندر آن والی ہر عورت بغیرتی ہویا کر دیئے ویرا ہر عورت بغیرت نہیں عورت نو تعالیٰ نے بڑا مقام دیتا ہے عورت نو تعالیٰ پاک نے بڑیاں شانہ دیتیاں نے انہاں وچوں نبی پیدا کر چھڑے نے انہاں وچوں ولی پیدا کر چھڑے نے انہاں وچوں رسول پیدا کر چھڑے نے انہاں نو رسولاں دی جنت بنا دیتا ہے انہاں نو نبیاں دی جنت بنا دیتا ہے انہاں نو انبیاء دی جنت بنا دیتا ہے عورت نو اللہ نے کی مقام نہیں دیتا جڑیاں ساڈیاں ماواں بہناں نو اج بازاراں چوں جا کے ناچ کر کے حق منگنے پے رہے نے انہاں نو میں دسنا چاہنا وا اللہ نے سورہ نساء نازل کر کے اس کائنات دیاں عورتاں نو سارے حقوق دے نال مالا مال کر دیتا ہے قرآن پڑھ لو کدی رجال دے ناتے کوئی صورت لبے گی اللہ نے نازل کیتی اتنی سادے ناتے نازل کیتی حق حقوق دیتے نے تے اللہ نے عورتوں نو دے چھڑے اللہ اکبر اللہ دعا کرو اللہ ساڑیاں ماما پہنوں نو سمجھتا فرمائے تے نالے نچ گا کے کڑے جی نچ گا کے مجرا کر کے نیم اریانی اختیار کر کے برہنہ لباس پہن کے کیڑے حقوق نے جڑے حاصل ہوندے نے کیونکہ کدی کسی نے ایک جا مطالبہ کیتا نچ گا کے حقوق منگے ان احتجاج ہوندہ ہے احتجاج دا روپ اور ہوندہ ہے ایتھے اور وہ رہے ہے دعا کر اللہ ساڑی قوم نو سمجھتا فرمائے معلوم ہوندہ ہے نا دا ایجنڈا کچھ ہو رہی ہے معلوم ہوندہ ہے اے ساڑے اسلام دے دشمن نے ساڑے مذہب دے دشمن نے اے ساڑے اسلامی اقدار دا نقصان کرنا چاہتے نے ساڑے جناب خاندانی نظام نو تباہ کرنا چاہتے ہیں اور جنہ والے سانو بلا دینے نا اونا دے اندر تا خاندانی نظام تا ریائی کوئی نہیں نا تباہ برباد ہو گئے ادھر لوکی عورتاں لب دیا نے کوئی سانو مرد لب جا جلا ساڑا سہارا بن جائے پر ہوتے سہارا بندہ میں خبردار کرنا چاہنا اپنیاں ماما پہنا نو بات آ جاؤ نا تو بچ جاؤ اے توڑا بیڑا تباہ کر کے رکھ دیں گے دعا کر اللہ پاک ساڑیاں ماما پہنا نو اس فتنے کو محفوظ فرمائے اے جناب عورت کمبل لگ پئی کہندہ بی بی تو کیوں کمب دیئے عورت کہندی کہ پھر آج جڑا گناہ کروان لگ گئے آج تک گناہ کیتا ہی کوئی نہیں اے پاپ نہیں کیتا ہنیر نہیں مارے تے جڑی اگلی گالے نے بولی کہندی کہ پھر ڈر جا اللہ گناہ جے برائی کردیاں مر گئے تے اللہ دے سامنے کیڑا مولا کے جاواں گے موت دا نہیں پتا کیڑے ویلے آ جائے وہ پھائی لا کے بیٹھا ہے جدوں ڈراونے نے انہیں پنجا مار کے شکار کر لینا پتہ کوئی نہیں کیڑے ویلے سلام آ جانا اللہ دا پیغام آ جانا کہندی کہ پھر جے برائی کردیاں مر گئے اللہ دا سامنا جے کر سکنا تے برائی کر لے انہیں آگو جا باز کیتا دل دی دنیا بدل گئی دل دی دنیا تبدیل ہو گئی تبدیلی آ گئی کہندہ بی بی جا میں تینوں پیسے معاف کر دیتے اور بعد اوقات گھنٹے دیاں تقریراں اثر نہیں کر دیاں دو بول اثر کر جا کر دینے اللہ کو
اکبر اللہ اے کہندا بی بی جا چلی جا جا چلی جا جا چلی جا میں تینوں معاف کر دیتا اللہ اکبر اللہ اس بی بی نو کہندا بی بی اے میری بہن ایک باری میرے بوئے چوں نکلن تو پہلے آسمان تیرا بوئے نے منہ کر کے کہہ دے اللہ سونے کفل نے مینوں معاف کیتا یا اللہ تو ہی کفل نو معاف کر دے اس بی بی نے اتھے کھڑے ہو کے اللہ والے منہ کیتا کہندی ہے یا اللہ انہیں مینوں معاف کیتا ہے یا اللہ تو انہوں معاف کر دے اے بی بی چلی گئی کفل نے دروازہ بند کر نیتا تے سور اللہ نال ملا دیتے کالا ملا دیتیاں ڈائریکٹ کالا جدوں مل جان کم بن جا کر دے کہندا مالکا او چنگیاں دا تے ہر کوئی ہووے او چنگیاں دا تے ہر کوئی ہووے او تو مندیاں دا والی اوہ ایکو سہارا تیرے ناندام اوہ ساڑی چوڑی امنوں خالی کہندہ اللہ سونے میں گندہ مام پیڑا مام یا اللہ برا مام اور تیرا بندہ مام تے کہندہ کیے اور تیرا در چھاڑ کتے جاؤں میرے مالکام اور تیرا در چھاڑ کتے جاؤں میرے مالکام تیرا میرے بنو نہیں ہوں کوئی سچ میرا تیرے بنا نہیں ہوں کوئی سچے غالکام اور اس اپنے دارے اتے رو لین دیم کالا مرنا مانگی جو آتی پرو لین دیم اوہ ٹھیک ہے میں تیرے در وچ پابدہ نہیں جو سجدہ تینوں لیک میرا سجدہ نہیں پر اپنے در وچ کھلو لین دیم کالا مرنا مانگی جو آتی پرو لین دیم اے ہو جا ہوکا پریاف معافیاں منگدہ منگدہ فوت ہو گیا دن چڑھیا نا لوگ آگے آج باہر نہیں آیا خیر ہو گئی سی تو جب بابا دن لنگ گیا ایک کہنا میں بیکھنا اندر کردہ کی پہ انہیں چاہتی ماری تے کفل سجدے پہ آئی رب انہوں پیارا ہو گیا اللہ انہاں اندر جا کے ہلایا تے جا پیا انہیں اندر تک کم ہو گیا اندر کم ہو گیا لوگ لڑیاں پان لگ پہ واہ کیا بات ہے جان چھوٹی ہیں دے تو کئی لوگ اللہ دی بندیاں نو اینا تنگ کر چھڑ دینے کہ جدو مردے نے لوگی شکرانے دے نفل پڑیا کرتے اللہ دی مخلوق نو تنگ نہ کریا کر نہ ستایا کر بلکہ اینا کو دعاواں لیا کر صحیح بخاری یا مسلم دی روایت سے میرے نبی کو ایک جنازہ لنگیا صحابہ کا بڑا اچھا بندہ سی آپ فرماتے واجہ بطلہ ہو ایک ہور لنگیا صحابہ کا بڑا گندہ بندہ سی آپ فرماتے واجہ بطلہ ہو یا وجی بطلہ ہو واجب کر دیتی کہ یہ واجب ہوگی صحابہ کہتے ہیں سونے سمجھ نہیں آئی آپ فرماتے ہیں پہلے دے حق چوں چنگی گواہی دیتی جے اللہ نے قبول کر کے تے جنتاں واجب فرما دیتی ہے دوسرے ہاتھ چوں مندی گواہی دیتی جے جہنم واجب ہوگی اللہ لوگی کہنے لگے جان چھٹی فکر لتھا اللہ دی زمین تو پار اولا ہویا تے ایک وچوں کھڑا ہو گیا کہندہ اللہ سارے نو معاف کر دیں گے پر اینو پاپی نو بخشنا اینو معاف کرنا نہیں میرا ایک ہو جا تانا نہ مارے آکر کسی نو کافر نہ کیا کر اینا کیا کر اللہ نے معاف نہیں کرنا وہ پتہ نہیں کڈا غفور رحیم ہے معاف کرن سے آوے تے ایک بندے نے صرف ٹانیاں وڈن دا ارادہ کیتا سی وڈ نہیں سکیا سی اللہ نے معاف کر کے جنت دا حقدار بنا دیتا اللہ نے فوراً اندے کی دروازے تے لکھ دیتا ان اللہ کا قد غفر للکفل لوگوں تو انہوں پتہ نہیں رانتی ساڑی صلح ہو گئی ہے تے صلح بھی ہو جی ہوئی ہے میں کفل معاف کر دیتا ہے اور ویرا پتہ لگا کامیاب لوگ وَتُوبُوا إِلَى اللَّهِ جَمِيعًا أَيُّهَا الْمُؤْمِنُونَ لَعَلَّكُمْ تُفْلِحُونَ کہتے اللہ پاک دا قرآن جنان کرتا ہے قَدْ أَفْلَحَ الْمُؤْمِنُونَ
مومن کامیاب ہو گئے، ایمان والے کامیاب ہو گئے۔ بات دور نہ نکل جائے، میرا تواڈا موضوع اج ہے کامیاب لوگاں دیاں علامتاں، کامیاب لوگاں دیاں صفتاں۔ مومن ایمان والے، ایماندار، ایمانداری اختیار کرنے والے، اے بھی مومناں دی نشانی ہے۔ اللہ دا قرآن اعلان کرتا ہے قد افلح المؤمنون، مومن کامیاب ہو گئے۔ مومن جنہ سانو منیا، جنہ ساڈے رسول نو منیا، پھر ساڈیاں بھی ساریاں منیا۔ کئی ایکو جے ہوندے نے رب نو ہی من لیندے نے، رسول نو ہی من لیندے نے، پر رب تے رسول دی ایک نہیں مندے، رب تے رسول نو مندے نے پر انہاں دی نہیں مندے۔ اللہ فرماندے نے ایماندار لوگ کامیاب ہو گئے، ایمان والے کامیاب ہو گئے۔ دعا کر اللہ سانو سارے نو ایمان والا بنا دے۔ آمین۔ مسلمان ایمان والے نے نا، پیر پیر دے تھڑک جاندے، پیر پیر دے تھڑک جاندے۔ ایک دن میرے ابا جمعہ پڑھا دے پہلا انہوں دی قبر منور فرمائے، آمین۔ آپ دی کڑی لا کے کہندے آج ٹوٹیاں تو ملی ہے، ذرا دسیا جی کندی کندی۔ وہ بارشاں بند سن نا، تے کسی نے بارشی دعا کرن چلیے جمعے تو بعد انہیں آپ دی کڑی لائی تے انج کر کے کڑی ٹوٹیاں تو ملی ہے، ذرا نشانی دس کے کوئی لے سکتا ہے؟ 5-7 بندے کھڑے ہو گئے ادھر ساڈی۔ ساڈا ایمان ہے اللہ اکبر اللہ۔ مسجد جو باہر نکلی ہے پیسے ڈگے پر اسے پیر رکھ لینے تاکہ کوئی اگلا منہ پرا نو کرے تو میں پیسے پڑھ کے جیب چھپاؤں۔ ساڈا ایمان ہے نا، ایک کون نے؟ مسلمان نے، پکے مسلمان، پکے نا، پکے مسلمان، پکے ایماندار۔ اور ویرا میں تا حدیث پاک جو بڑے کئی اے ہو جائے بندے سن جنہ دا کروڑا روپیہ تے بھی ایمان نہیں ٹولیا کرتا سی۔ جا بخاری پڑھ کے ویکھ لے، اللہ دے پاک پیغمبر جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم تو کامیاب لوگاں دے بارے جاننا چاہنا، آپ تینوں کامیاب لوگاں دے بارے دسم۔ اللہ دے پاک پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم تشریف فرمانے، آپ فرماندے نے لوگوں سنو سنو سنو، اور پہلے ویلے دی گل دو بندے، ایک کو پیسیاں دی لوڑ پہ گئی، پیسیاں دی لوڑ تاں پہ جا کر دیئے، ضرورت تاں پہ جا کر دیئے، تے جدوں تیرے مسلمان پرانوں لوڑاں پہن ان دے کم آیا کر، ان دے کم آیا کر، اور دنیا اتے جو کم نہ آوے، اوکھے سوکھے ویلے اس بے فیض دی یاری نالوں تے بہتر یار اکیلے، اور رشتہ داریاں کم دی خاطر ہوندیاں نے، دوستیاں یاریاں کم دی خاطر ہوندیاں نے، اور بیلی بیلی ہر کوئی آکھے دعوے بڑے کردے نے پر کم کوئی کوئی آ کردا ہے، اور بیلی بیلی ہر کوئی آکھے تے میں بھی آکھاں بیلی، اس ویلے دا کوئی نہ بیلی، اور جدوں جاسی جان اکیلی، تے جس یاری وچ لالچ ہووے، اور سنو سنو والٹن والیوں، اور سنو سنو سنو، اور جس یاری وچ لالچ ہووے او کدیوں توڑنی چڑھ دی، او چادر لی رون لی محمد کڑیاں وچ جام اردی، انہوں لوڑاں پہ گئیاں، انہیں ہاتھ پیر مارے پر انہوں پیسے کوئی نہ لبے نا، آپ فرماتے ہیں انہیں اپنی زمین بیچ دیتی، دوسرے نے خرید لی، انہیں جناب بیچی، دوسرے نے خرید لیتی، اللہ کو اکبر اللہ، تے جنہیں زمین خریدی ہے انہیں اپنے ان کر کے بیل چلا دیتے، وچ حال چلا دیتا، نبی پاک فرماتے ہیں انہیں حال دے نال، ان دے بیلان دے حال دے نال سونے دا پریا مٹکا بار آ گیا، سونے دا پریا مٹکا، پانی دا نہیں، بکران دا نہیں، دودھ یا لسی دا نہیں، سونے دا پریا مٹکا، انہیں آدھے بیلان دی جوگ اتھے کھڑی کر دی تھی،
پہلے لوگ بیلا نہ لوان دے سن ہن ٹرالی ٹریکٹر آ گئے اللہ اگے پتہ نہیں کی کیا انہیں جویں جویں زمانہ ترقی کرتا جائے گا اوویں اوویں سارا کچھ تبدیل ہوندا جائے گا انہیں اپنے بیلاں نوں کھڑا کر دیتا تے ہن ویکھن لگ پیا کہ باہر آیا جدوں ویکھیا نا سونے دا مٹکا ہے جی ساڑھے رنگا ہوندا تے رات نوں کھڑدا کسے نوں پتہ نہ لگے اللہ انہیں نا مٹکا سر تے چکیا سرکار فرماندے نے جاؤ دی کنڈی کھڑکائی جندے کول زمین خریدی سی اینج کر کے کنڈی کھڑکائی نا وہ باہر آیا کہندا بھائی جان کی بات سے کہندا حضرت میں جدوں تواڈے کول زمین خریدی سی میں کلی زمین دے پیسے دیتے سن تواڈی زمین چوں سونے دا مٹکا نکل آیا ہے اپنا مٹکا رکھ لو اے بھی ایمان والا ایک کہندا بھائی جان جے مینوں پتہ ہوندا میری زمین چوں سونا نہ پیا میں زمین ویچنی کیوں سی سونا کٹ کے ضرورتاں پوریاں کر لیندا کہندا جے میری قسمت چوں ہوندا ادو نکلدا جدوں میں زمین دا مالک ساں اوے ویرا ایمان والیاں دی گل ہو رہی ہے قرآن کہندا قد افلح المؤمنون ایمان والے کامیاب ایمان والے دنیا تے بھی کامیاب نے تے اگلے جہان بھی کامیاب نے حضرت مبارک رحمت اللہ علیہ اللہ قبر تے کروڑا رحمتہ فرمائے بس گل مکان لگا ایک باغ دے مالی بن گئے حالات دیکھو جا رہن دے اللہ دی مرضی آئی حالات پھر باغ دے مالی بن گئے دوپہر دے ٹائم نا باغ دا مالک آ گیا کہندا مبارکہ جا انار توڑ کے لیا سانو جوس پلا حضرت مبارک گیا انار توڑے جوس نکالیا این کر کے گلاس چو پیش کیتا این کر کے انہیں کوٹ پریا نا کہندا ہے اوے مبارکت انار کھٹے سن جوس کھٹا ہے انہوں دوبارہ کہندا جا چلا جا اے کیا پھر انار توڑے دانے نکالے جوس نکال کے این کر کے مالک نو پیش کیتا مالک نے پھر پیتا پھر کھٹا نکلیا تیسری باری کھٹا نکلیا اللہ اکبر اللہ تے کہندا مبارکہ تیری نا نوکری دا سواد نہیں آیا حضرت سے مبارک کہندے نے کی گل نے کہندا بڑی دیر تو ساڑیاں نوکریاں کرتا پہ تینوں اے نہیں پتا لگا کیڑا انار مٹھا ہے تے کیڑا کھٹا ہے میں تیری عقل تو صدقے جاواں تینوں پتا نہیں لگا ساڑھے بلین تو اسے پتا لگ جاندہ ہے نا کسی دی دکان سے ملازمت کرن پتا لگ جاندہ ہے مالک پیسے کتنے رکھتا ہے پتا لگ جاندہ ہے باداماں دیاں بوریاں کیڑیاں نے کھان والیاں شیاں کتنے نے اور نہ کریا کرے میں نہ کریا کرنی تا قیامت نو کھائنا دی صف دے وچ اللہ کھڑا فرما دے حضرت مبارک رحمت اللہ نے پتہ کی جواب دیتا کہنے حضرت تو میں نے ایتھے رکھیا سا جی میں نے آکھیا سا جی باغ دی چوکی گوڑی کرنی ہے پانی پونی لاونے تے آپ دے باغ والے ویکھو کوئی بوٹا سکیا نہیں صاف ستھرا باغ ہے تے تسی میں نے اے نہیں آکھیا سی کہ کوئی پھل بھی کھا لوی میں نے مدتاں ہو گئیاں نے تیرے باغ دیاں نوکریاں کر دیں آج تک میں تیرے باغ دا کنار بھی توڑ کے نہیں کھاتا ہے کو جب بندے کتھوں لبن گے اینا متاثر ہویا کر چلا گیا اپنی بیوی نو کہندا ہے ساڑا باغ دا مالی بڑا ایماندار ہے اپنی بیٹی دا نکاح کر دیتا اللہ نے عبداللہ بن مبارک جیسے ہیرے پیدا فرما دیتے ایمان جی تھے ہوئے گالے بنیاں کر دی ایدر کہندا ہے مٹکا تیرا ایدر کہندا تیرا ویچکار مٹکا پہ پانی دا مٹکا نہیں دودھ دا مٹکا نہیں لسی دا مٹکا نہیں سونے در روپیاں نال بھریا مٹکا ہے روپیے تے وڈیاں وڈیاں تے ایمان ڈول جا کر دینے ادھر غور کری ہوئے میرے ویرا بات دور نہ نکل جا اللہ اکبر اللہ ایک کہندا میں بھی نہیں لے جانا او کہندا میں بھی نہیں لے جانا ایک کہندا تیرا ہے دوجا کہندا تیرا ہے معاملہ حضرت داؤد علیہ السلام دی عدالت چوں پہنچ گیا نا اللہ دے نبی داؤد بڑے سیانے تے بڑے سمجھدار نبی ہوندا ہی سمجھدار نبی ہوندا ہی سیانے
جانا ہے کملیاں کوجیاں کانیاں نو اللہ نبی نہیں بنایا کر دے کسیٹی دے پتراں نو اللہ نبی نہیں بنایا کر دے نبی 14 طبقاں چوں سونا ہوندا ہے نبی سارے جہان تو سیانا ہوندا ہے نبی سلیم العقل ہویا کردا ہے اللہ کو اکبر اللہ دے نبی نے دوواں کراں دی گل سنی انہیں آکھیا حضرت میں زمین ویچی انہیں آکھیا حضرت میں زمین خریدی انہیں آکھیا میں بیل چڑھائے وچوں سونے دا مٹکا نکلیا حضرت میں کہنا تیرا ایک کہندا تیرا ساڈا فیصلہ کر دیو اللہ دے نبی داؤد کہندے نے او تواڈے کول اولاد ہے ایک کہندا بیٹا دوسرا کہندا بیٹی اللہ کو اکبر اللہ ایمانداری ویکھنا اللہ دا نبی داؤد کہندا انج کرو نا لڑکی لڑکے دا جا کے نکاح کر دیو تے سونا انہاں نوں دے چھڈو ایمانداری دی وجہ کر کے اللہ نے رشتہ داریاں قائم فرما دی آج کامیاب لوگ قد افلح المؤمنون مومن لوگ ایمان والے لوگ بات دور نہ نکل جائے ویرا تمہیں ایمان والا بن جا اللہ کامیاب فرما دیں گے صحابہ سارے ایمان والے سارے فَإِنْ آمَنُوا بِمِثْلِ مَا آمَنْتُمْ بِهِ فَقَدْ اهْتَدَوْا اللہ کہتے ہیں جے میرے نبی دے 11 ورگا ایمان بنا لویں گا تے میں کامیاب فرما دیواں گا دعا کرو اللہ سارا صحابہ رنگا ایمان بنا انہاں رنگا تے نہیں بن سکدا انہاں دے نقشے قدم تے چلن والا بنا وہ پکے مسلمان سن اللہ سانو بھی پکے مسلمان جدو پکا مسلمان سن آسمان تو فریتے مدد واسطے اترایا کرتے سن بدر جو جانتے ہو نا اللہ میرے بزرگاں دی قبر منور فرمائے اور سانو پکا مسلمان بنا دی پتہ کی کہندے سن اور جدوں پکا سچا مسلمان اے مسلمان سی اندا بیڑیاں جہازاں ول کدوں دھیان سی اور چڑھیا گھوڑیاں سمندراں تو پار ہو گیا سونے نبی جی دے سنگ جندہ پیار ہو گیا اور جدوں حق دی ترقی دی سی اے تانگ رکھدا زمینوں چک پہاڑ سے سی اڑانگ رکھدا اج چھڑیا قرآن تے ہوار ہو گیا سونے نبی جی دے سنگ جندہ پیار ہو گیا اور ایک مائی موسی پھر کلمہ بولیا آیاں سینکڑا مصیبتاں سی دل ڈولیا اور بدن اونٹاں بن کے تو پار ہو گیا سونے نبی جی دے سنگ جندہ پیار ہو گیا ہاتھ نبی دے پڑھائی جننے ناتھے اپنی ہاتھ نبی دے پڑھائی جننے ناتھے اپنی چھڑی ساتھے اپنی گل کرتے اپنی اور بس پیچھے پیچھے چلنا وہار ہو گیا سونے نبی جی دے سنگ جندہ پیار ہو گیا کہتے اللہ فرما رہے ہیں فَذْكُرُوا آلَاءَ اللَّهِ لَعَلَّكُمْ تُفْلِحُونَ میریاں نعمتوں یاد کریا کرو میں تانوں کامیاب فرما دیا میں پائیاں دا حکم ہے قبر دے والے نا شیر پڑھ دے کوئی سن واسطے تیار جے انشاءاللہ تھکتا نہیں گیا جے انشاءاللہ اللہ پاک میرے ویراں دا بیٹھنا قبول فرمائے پتہ نہیں نہ لگدا چارے بندے تھک جاندے نہیں اللہ پاک انہاں سارے دا بیٹھنا قبول فرمائے اللہ میرے بزرگاں دی قبر منور فرمائے کوئی پڑھیا کر دے سن اور اکثر ہی پڑھیا کر دے سن اللہ جتھے لیٹے نے کروڑا رحمتہ فرمائے آ دنیا دے ویسے تو بندہ 4 دن دا پرونا ہے نا کیا کرتے ہوندے سن تسی سارے میرے سمیت قبراں دا مال بیٹھے تے پتہ کی کہندے اوے فانی چند دن جاگے اتے جی گئے پھر موت پیالہ پی گئے اور سب یار مسافر تھی گئے پڑھ لا الہ الا اللہ اور کر یاد قبر دیاں کندانوں رکھ یاد کفن دیاں بندانوں اور چھڑ جانا ہی زن فرزندانوں
پڑھ لا الہ الا اللہ اور چھڑ پنجرے اڈ شہباز گئے کر عرشاں وال پرواز گئے اور کتھ ویتا سے دور دراز گئے پڑھ لا الہ الا اللہ جسے نو یقین آوے اور دس ابراہیم حلیل کتے موسیٰ بن عمران کلیم کتے اور ساڑھے حادی نبی کریم کتے پڑھ لا الہ الا اللہ اور ویرا کوئی بھی انہاں نہیں جانتا تے بابا جی کیا کرتے سن غور کریوں دوستا اور جڑے کہندے سی مرنگے نال تیرے بڑے لوگ دعوے کر دیں اسی نال ہی جیواں گے تے نال ہی مرن اور جڑے کہندے سی مرنگے نال تیرے اج او نویں بازیاں آریاں نے اور جڑے ترس دے دید نو دن راتی اج او نویں باریاں ماریاں نے اور جج انجواں دی ٹکیاں ویڑے اندروں رودیاں ہویاں تیاریاں نے اور باغ اندر جدو فضن وال کھولے اور پنچھی اڑ گئے مار اڈاریاں نے اور محمد بوٹیا جھوٹائی جگ سارا اللہ سچے دیاں سچیاں یاریاں نے اللہ میرا تواڈا بھلا فرمائے اللہ سانو سارے نو کامیاب لوگاں دے اندر شامل فرما لے میرے بھائی کامیاب لوگ اللہ کو ڈرن والے کامیاب لوگ اللہ دا ذکر